بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے شامی دا جے تے ٹائم پیا ہوندا جے 4 وجے دا تے ڈیرے آ گئے جے۔ میں کہیا چلو ولاگ وی سٹارٹ کریے، تہانوں وکھائیے کی کوئی معاملات نیں۔ ادھر چیک کرو، ایہہ جیہڑا نا اپنے پٹھیاں چ تہانوں پتہ پانی کھلوتیا سی، اج فیر صبح جیہڑا نا بدل آ گیا وے تے تد واسطے پانی جیہڑا نا ہور ودھ گیا وے۔ پانی اگے جیہڑا نا اگوں تھلے گھٹیا سی تے ہن جیہڑا نا فیر پانی جیہڑا نا جنا سی اونا ہو گیا۔ ہن تے ہو گیا جی موسم صاف ستھرا جیہڑا نا پورا صحیح۔ ہن کڑک دھپ نکل آئی جے، جیہڑا نا پوری جیہڑا نا پسینہ لیاؤنا۔ باقی جنہاں بھراواں جی میرا چینل سبسکرائب نہیں کیتا وی چھیتی چھیتی سبسکرائب کر لو تے فیر جیہڑا نا ہن تہانوں وکھانے اپنے اج دے معاملات۔ تے جیہڑا نا ادھر چیک کرو، اسی اوتھوں لگے ہاں پانی چوں پٹھے وڈھن، اوتھوں شروع ہوئے سن، سارے بنے نال پٹھے ہن۔ تے نیڑیوں نیڑیوں تے پانی چ چک کے کڈھنا باہر جیہڑا نا سوکھا سی۔ تے جے وی اسی ہولی ہولی پراں پئے جانے آں، پٹھے وڈھدے وڈھدے جیہڑا نا اگوں اگوں فیر پینڈا چوکھا ہو گیا، پٹھے چوکھے چک کے پانی چ لیاؤنے پیندے نیں تے تد واسطے جیہڑا نا کم اوکھا ہوئی جا رہیا۔ تے ٹریکٹر تے ریڑھی ایتھے واڑ نہیں سکدے، کیونکہ جیہڑا نا ٹریکٹر ایتھوں پائے توں چڑھنا نہیں تے ٹریکٹر جانا پھس۔ تے ہن جیہڑا نا اساں اک ہور صلاح کیتی اے، تہانوں دسنے آں کی۔ چیک کرو جی، ایہہ ساڈی ریڑھی، ایہنوں چیک کرو، جیہڑا نا بمبو لگے نیں ٹریکٹر آلے، مطلب کہ ٹریکٹر نال جوڑ کے پٹھے لیاؤن آلے۔ تے ایہہ بمبو پئے جیہڑا نا کٹے آلے یا جوڑی وی مجھ شجھ جوڑ لو بھاویں۔ تے ساڈی صلاح اے وے، کٹا تے ساڈے کول ہے کوئی نہیں۔ تے جیہڑا نا وے بمبو اوہ لے کھول کے تے ایہہ لے بمبو لائیے۔ تے اوہ لے بمبو لا کے ریڑھی نوں تے جیہڑا نا کٹے آلی ریڑھی بنا لئیے یا مجھ جوڑ لو جو وی۔ کیونکہ جتھوں ٹریکٹر کھچ کے نہیں ریڑھی لیا سکدا، اوتھوں جیہڑا نا کٹا لیا سکدا۔ کیونکہ ٹریکٹر تے ٹائر تے سلپ مار جاندے نیں، کٹے نے سلپ نہیں مارنی، کٹے نے کھچ لیاؤنا۔ تے ساڈا دل اے جیہڑا نا ریڑھی نوں بمبو لا کے جیہڑا نا مجھ آلے یا کٹے آلے جو وی آکھ لو، تے جیہڑا نا ایہہ آلی مجھ جیہڑا نا وچ چو لئیے، تے جیہڑا نا ایہہ آلی مجھ جیہڑا نا جے کھچ لیاوے تے ٹھیک اے، جے نہ کھچ کے لیاوے تے فیر کوئی کٹا لے آواں گے، تے تاکہ جیہڑا نا کم سوکھا ہو جے، ایڈی دوروں پٹھے چک کے نہیں لیاؤن ہوندے، کیونکہ پیراں چ وی جیہڑا نا پٹھیاں دیاں منڈیاں لگدیاں نیں تے پیر جیہڑا نا وڈھ کتدے نیں۔ تے جے جیہڑا نا کٹا جوڑ لو تے فیر جیہڑا نا پٹھے جیہڑا نا ادھے کو اکو واری لدو تے جیہڑا نا کٹا کھچ کے تے باہر لے آوے دا، کم از کم چلو باہر نہ کڈھے تے پائے دے نال لے آوے کرے دا، تے فیر جیہڑا نا پائے نال چک کے تے ایتھے ڈیرے لے آواں کراں دے، انج جیہڑا نا ایتھے دھر کھڑا کراں دے۔ تے ہن ایہہ چیک کرو، جیہڑا نا ایہہ پٹھے اساں جیہڑا نا اک واری جووے دھوئے نیں تے دو واریاں جووے اساں پٹھے اینے سمجھ کترے دھرے نیں۔ تے اینے جیہڑا نا پٹھے چک کے لیاؤنا بہت اے، تے تد واسطے جیہڑا نا اج اسی بمبو بدلی کرن لگے آں۔ اج کرنے آں بمبو بدلی، تے میں کہیا چلو ولاگ چ تہانوں وکھائیے بمبو بدلی کردے آں کی کوئی معاملات ہوندے۔ ادھر مجھاں ساریاں اپنیاں اندر ایس ٹائم بجھیاں جے، کیونکہ جیہڑا نا باہر دھپ نکل آئی سی تے سیک ہو گیا سی تے مجھاں نوں اندر بنھ چھڈیا سی۔ گھوڑی ادھر اپنی نیلی آ کھلوتی جے، تے راجا اپنا جیہڑا جے پٹھے کھان ڈیا جے نکا وچھیرا۔ تے اپنا وڈا وچھیرا مجنوں آ بجھیا جے۔ تے ہن جیہڑا نا بدلنے آں کپڑے، تے بدل کے کپڑے تے جیہڑا وے نا ہن ایہہ بمبو جیہڑا نا لاہنے آں فٹافٹ، جیہڑا نا کم کرنا اے۔ لو جی، کپڑے بدل لئے جے تے ہن جیہڑا نا بمبو کڈھنے آں باہر۔ چیک کرو جی، جیہڑا نا ایہنوں نٹ لگے ہن تے جیہڑا نا میں کل دے نٹ تے کھول چھڈے نیں، پر میں بمبو نہیں ہن کڈھے۔ میں کہیا سی چلو ولاگ وی نال بناں دے تے فیر بمبو کڈھاں دے۔ ہن کڈھن لگے آں بمبو باہر، جیہڑا نا بمبو کڈھنے آں باہر، نالو نال تہانوں وکھانے آں۔ چیک کرو جی، احمد صاحب مجھاں باہر بنھن لگے جے تے اسی جیہڑا نا ریڑھی دے بمبو کھولنے آں تے جیہڑا نا دوجے لانے آں اینے چر چ۔ چیک کرو جی، ایہہ ڈنڈا تھلے دین لگے آں تاکہ بمبو چک کتن۔ تھوڑے جوانا تھلے آؤن دے۔ چیک کرو جی، کھچ کے تے بمبو کڈھن لگے ہجے تے بمبو نہیں نکلیا اے۔ اوہدی وی اک وجہ اے، کیونکہ جیہڑا نا ایہہ اتوں جیہڑے ایہہ نٹ لگے نیں نا، ایہہ تھلے تے ایہدے نال جیہڑا نا کسی گئے اے، تے تد واسطے جیہڑا نا ایہہ وچ بمبو جیہڑا نا گھٹ کتیا پھس گیا۔ ایہہ وی نٹ تھوڑا جیہا ڈھلا کرنے آں تے فیر جیہڑا نا بمبو باہر کڈھ لینے آں، سوکھا کم۔ تے جے نٹ نہیں ڈھلا کرنا، فیر ٹھوک کے کڈھنا پینا، تے ٹھوکنے نالوں صحیح اے تھوڑا جیہا نٹ ڈھلا کراں دے تے بمبو باہر آ جائے گا۔ ادھر چیک کرو، جوان مجھاں بنھن لگے آ۔ او ویکھ، اگوں ویکھ۔ جیہڑا نا بمبو کڈھن توں پہلاں جیہڑا نا مجھاں دیاں دھاراں کڈھ لئیاں، کیونکہ کم شم مکا کے فیر سکون نال بمبو کھولاں دے۔ جیہڑا نا مجھ ہیٹھ کٹا چھڈ لیا جے، ہن جیہڑا نا پہلاں ساریاں مجھاں چونے آں تے فیر جیہڑا نا تہانوں ملنے آں۔ دھاراں کڈھ لیاں جے تے ہن جیہڑا نا نٹ کھول کے تے بمبو کڈھنے آں باہر۔ چیک کرو جی، نٹ تے کھلیا نہیں، ہتھ آؤن دی ٹرائی مار۔ نٹ ماڑے جیہے ڈھلے ہوئے سن تے کم ہو گیا۔ اینا جیہا کم سی، ایویں پیا مانی گھبراندا، مانی آہندا نکلدے۔ ہن ایہہ جیہڑا نا اندر دھرنے آ سامان، تے جیہڑا نا دوجا لیا کے سامان فٹ کرنے آ۔ لو جی، پہلاں ایہہ لے ایتھے دھرنے آ، کیونکہ پہلاں دوجے لیا کے فٹ کر لئیے تے فیر اندر دھر داں گے۔ کسے ویلے وی اگاں پچھاں جا سکدے۔ ہن جیہڑا میں بمبو فٹ کرنا، اوہ آپے چ بجھے نیں دوویں، رسی کھولنی، اک اک کر کے جوڑ داں گے، سوکھے جڑ جان گے، نہیں تے دوواں نوں چک کے رکھنا پے۔ چیک کرو جی، رسی وی کھل گئی اے۔ چیک کرو جی، بمبو سدھا کر لیا وے۔ ہن بس جیہڑا نا نٹ لانے آ تے رہ گئے نیں، ایہہ وی جیہڑا نا اوکھیاں سوکھیاں ہو کے لانے آ تے فیر تہانوں وکھانے آں کی کوئی حساب کتاب۔ چیک کرو جی، اک بمبو جوڑ چھڑیا جے، ہن جیہڑا دوجا جوڑ داں گے۔ چیک کرو جی، جیہڑے بمبو اے ہجے دوویں لا چھڑے جے۔ چیک کرو، صحیح طرح نٹ شٹ میل چھڑے نیں سارے، تے جیہڑا نا صحیح طرح پکے پیڈے لگ گئے نیں۔ باقی جیہڑا نا کل تہانوں جیہڑا نا مجھ چو کے وکھاں گے کی کردی اے تے کی حساب کتاب۔ لو جی، ریڑھی اپنی ہو گئی سیٹ، بمبو شمبو لگ گئے نیں۔ تے باقی ایہہ سی اپنا اج دا ولاگ۔ میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو، جے کوئی غلطی کمنٹ چ ضرور۔ اللہ حافظ۔